انسپیکٹر فاض وہ کدھر گیا؟ ویندے بے واپس دادا دعا کری جو سارے تے وی وا ڈفری تے آوے ہن کھا تو اوے کھڑو اوے میں تو کیوا کھا اوے بس بس خالی گاڑی ہنے کو چھوڑا نہیں سی بس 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 پہنچ گئے پہنچ گئے سب پہنچ گئے پتا ہو نا چینجنگ ہی ٹائم کو کچے تھی جڑا ڈین دا نہیں ونجن آون دے آخری ٹائم پتا ہو نا چینجنگ ہی ٹائم کو کچے تھی جڑا ڈین دا نہیں ونجن آون دے